الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا وعلی آلہ واصحابہ اولی الصدق والصفاء والوفاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلى آلك وأصحابك يا خاتم النبيين بعد از حمد و صلاة تشریف فرما جملہ علماء کرام ناطقہ حضرات نقیب محفل غلامان مصطفیٰ محبین صحابہ و آل رسول جملہ ذمہ داران تحریک لبیک پاکستان و کارکنان تحریک لبیک پاکستان بالخصوص انتہائی استاند لائق برادر جی محتشم ملک عبدالقیوم اوان صاحب سینئر رہنما تحریک لبیک پاکستان آپ دی جملہ کیبنٹ آپ دی جملہ ذمہ داران شرکائے بزم آج دی عظیم شان محفل پاک جس دے اندر اسی حاضر ہاں اللہ سونا ساڑی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے جنہ دوستاں نے نوجواناں نے دین دا درد رکھ دیا ہویا حضور دی محبت دا اظہار کر دیا ہویا لوگاں تک حضور دے دین دا پیغام پہنچان واسطے اس پلیٹ فارم دا اہتمام فرمایا اللہ انہاں دوستاں دا اے عمل صالح اپنی بارگاہ وچ قبول فرمائے جڑے تسی دوست احباب اپنی مصروفیات ترک کر کے بے لوث مفت حضور دا دین سنن آئے ہو اللہ آپ دیاں عقیدتاں پیار محبتاں سلامت رکھے یقیناً آپ کافی دیر تو تشریف فرماؤ اور حضور دی ثنا خوانی حضور دی صفت و ثنا اور نعت دی شکل چوے شعر دی شکل چوے تقریر دی شکل چوے آپ سماعت فرما رہے ہو میں بھی اپنے حصے دا ایک دین دا پیغام آپ نو سادے لفظاں نال سمجھان دی کوشش کرانگا اللہ ہر قولی فعلی لسانی خطا تو محفوظ فرما کے شرح صدر نال بیان کرن دی توفیق عطا فرمائے آپ احباب اور کوشش فرمایا جے کہ آپ دی ذاتی گل کوئی نہ ہوئے آپ دی بالکل ذہنہ دی کنہ دی توجہ میرے علی رہی ظاہر دوستان دی یہ پوری سال دی محنت ہوں دی ہے بالخصوص جو محفل ساڑھے نوجوان طبقہ کرویندہ ہے نا ایک ہوں دی پروفیشنل محفل ان دے کرینچ کوئی نہیں حالانکہ ان دے تے خرچہ ڈھیر ہوندہ ہے 2-3 عمرے دے بھی ٹکٹ ہوندے لیکن وہ جڑے بندے کروا رہے ہوندے وہ خرچہ انہا دیاڑی اچھی کٹ لیندے کدائیوں نہ کدائیوں جڑے نوجوان طبقہ ساڑھے محلیاں دے ہوندے نا یہ میرا تجربہ ہے اکثر بے روزگار ہوندے وہ سال محنت کر دینا دن کدی کسے دوست نال گل کیتی ساؤنڈ کسے دے ذمہ لا چھڑیا مووی کسے دے ذمہ لا چھڑی لنگر کسے ناگ چھڑیا کھانا کوئی پکا چھڑیا مولوی کسے دے ذمہ لایا انہاں دے سال دی محنت ہوتی ہے تو جڑے آئے ہوندے نے نا انہاں دا یہی ہوندہ ہے گھنٹے چ دعا ہو جاوے تو جنہاں دا خرچہ ہویا ہوندہ ہے وہ اندن بساری رات ہوندی رہے یہی میرا عنوان ہے بس ساڈا دین تے لگا کچھ نہیں جنہاں دا لگا کچھ نہیں نا وہ ویسے ہی اپنا اظہار کر دے رہندن
اتنے جندے متھے لگی ہے وہی اوریاں مقبول جان ہے، جندے کول بہ جا وہی حامد میر ہے۔ اور دوستاں دا خرچہ کرن دا مقصد ہی ہوندا ہے کہ لوگاں تک ایک پیغام پہنچ جائے، کوئی گل سمجھ آ جائے۔ ساڈے آن دا بھی مقصد ہی ہے کہ تواڈے تک کوئی گل پہنچا جائیے، کوئی گل سمجھ آ جائے، تے ہو سکتا ہے تواڈے صدقے اللہ میرا بھی بیڑا پار فرمائے۔ ماشاءاللہ تھوڑی جی ایک ہور نو گھٹا چھڑ دے 2 منٹ واسطے، میں ایک باری گل سمجھا لواں، توجہ ہے آپ دی؟ کوئی بھی شے ہے نا اندے تے محنت بندے دی، مکان لے لو بندے دا وہ یکدم نہیں بنیا، بہت شہر گیا سی تو ڈبہ پیک مکان خرید لے گیا ہے، بڑی محنت ہوئی اندے تے۔ ہو سکتا ہے ساڈے والد دی 20 سالہ محنت ہوئے، ہو سکتا ہے 30 سالہ محنت ہوئے، وہ محنتاں کرتا رہا، مزدوری کرتا رہا، ملازمت کرتا رہا، کوئی شے انہوں ویچنی بھی پئی، ہو سکتا ہے اس زیور بھی بیچیا ہوئے، ہو سکتا ہے اس کو جانور بھی بیچیا ہوئے، اس دوستاں کولوں بھی پھڑے، پھر بٹھے والے نال گل ہوئی، اٹاں لیاندیاں، سیمنٹ والے دے ترلے ہوئے، سرگے آئے، مستری آئے، مزدور لگے، مکان کھڑا ہویا، وقت بھی اوندا دل جیا نہ بھریا، پھر وہ دروازیاں تے محنت کرن لگ پیا، پھر انہوں کسے بندے آکھیا خالی ڈھانچہ نو سونا لگدا، وہ چونے دے دھیانے لگ گیا، کلی دے دھیانے لگ گیا، پھر جدو مکمل مکان تیار ہویا نا، پھر بھی مکان اوندا کھاڑا نہیں چھڑیا، مکان تے اندی محنت بھی نہیں ہوئی آئی، وقت بھی مکان اندے کولو پیسے لیندا رہا، کدی پانی دے پیسے لیندا رہا، کدی گیس دے پانی پیسے لیندا رہا، کدی بجلی دے پیسے لیندا رہا، کدی شیشہ ٹوٹ گیا ان دے پیسے لگ گئے، کدی دیوار رگڑی گئی ان دے پیسے لگ گئے، کوئی بھی شے ان دے تے محنت ضروری ہے، کوئی ذمہ دار بندہ ہے، تینج کدی ہویا بہت سویرے جاوے کلے بوئیں دے وچ پھر کے آ جاوے، تے والد نو آکھے 6 مہینے بعد اور اچھی منجی ہوئے گی، اچھی کڑنک ہوئے گی، نہیں، اس واسطے ضروری ہے پہلے ان دے بننے بنائے گا، پھر انہوں ذمہ دار طبقہ دسے گا کہ ہن وتر آ گئی ہے، ہن بوئے نو بھال ہے، پھر انہوں بوئے نو چھڑے گا، پھر وہ اپنی تپش کڈے گی، پھر انہوں واوے گا، پھر پانی دے گا، پھر بی سٹے گا، پھر وہ فصل اگے گی، پھر انہوں فصل دسے گی، ہن میں دوائی دی ضرورت ہے، ہن میں کھاد دی ضرورت ہے، روزانہ اس فصل دے ارد گرد چکر بھی مارے گا، باقی دائیں پانی آ رہا ہے یا جا رہا ہے، کیڑا تے نہیں لگایا، کو اندر کیر تے نہیں پہ رہی، پھر 6 مہینے دی اس محنت تو بعد فصل دی جدو شباب تے آئی، پھر اس کٹیا، پھر انہوں کوئی شے ملی، تے پھر بھی وہ ختم نہیں ہو گیا، بحث تو بعد انہوں مک گئی، دوبارہ علف تو شروع ہو گیا، کوئی بھی شے دنیا دی کپڑا لے لو، انجنی بسی بازار گئے ہیں تے سیتا ستایا لدہ، پہلو درخت لگا، کپا بنی، پھر چنی، پھر پجیندی رہی، پھر دھاگا بنیا، پھر رنگن والے رنگیا، پھر اندہ کسے ڈیزائن بنایا، پھر ڈیزائن تو بعد مشین چ لگا، پھر اندے کلر بنے، پھر اندیاں ورائٹیاں بنیاں، پھر آیا، پھر اساں پسند کیتا، پھر انہوں درزی لیا، درزی اپنی مرضی دے مطابق اندی کٹ وڈ کردہ رہا، کٹ کے پھر وہ دوبارہ سیندہ رہا، سین تو بعد پھر وہ سن دیتا، بسم اللہ علیہ ہون پالو، وقت بھی اندے لوازمات ختم نہیں ہوئے، مڑ بھی ہفتے بعد 2 دن بعد دن دھونا پوندا ہے، استری کرنا پوندا ہے، صابن بھی منگدا ہے، صرف بھی منگدا ہے، استری بھی منگدا ہے، ہر شے منگدا ہے، ہر شے تے محنت لگ دی ہے، ہر شے تے پیسے لگے ہیں، کوئی شے بغیر محنت تو نہیں آئی ہوئی، یہ جے آج جڑا نا چشمے فلک کے نو ویکھ رہی ہے تے بابانگے دہل روزے روشن دی طرح حضور دا دین بلندے تے یکدم نہیں آیا، بچور جمعیا تے مولوی کانے چزان دیتی تے دین ہو پہ آیا جے تے جنت ہو پہ ہوئی ہے تے مسیح ہو پہ یہ ان دیتے مصطفیٰ دے صحابہ تے مصطفیٰ دی آل دی محنت ہے، اسا جڑا مکان بنایا سی
ان دے نالوں کو ٹرالی والا لنگیا نا تو انہیں تھوڑا جہا اس طرح کیتا ٹرالی والا بھی ڈکیا گیا ڈرائیور بھی ڈکیا گیا تے اندہ اتھو لگ بھی نہیں سکتا ہویا کیا ساڑھے مکان دے نالوں کھان کے لگ گئے ان پتہ ہے با میرے دے تے پیسے لگے تے دین نو کھننا ڈالے دے خلاف سن کوڑ نہیں چڑھ دی کیونکہ ساڑھا پیسہ نہیں لگایا ساڑھی قربانی نہیں لگی دین دے خلاف بھوکن آلے نو غصہ ان نہیں لگ سکتا ہے جس بلال وانگو تنوی وارے آیا ہے محمد تیوانوی وارے ہویا ہے ساڑھا کوئی پیسہ نہیں لگا مت سمجھو باسی آئے جڑے تھے آنے آنا ہم دین کی خدمت کر رہے ہیں دین تے ساڑھی خدمت کر رہے ہیں میری گل سمجھ آ رہی کچھ جاندی واری یہ نہیں کدی ہویا ہے پر تو انو جاندی واری 10,000 ایسا دے چھڑیا ہوئے با تو سا بڑی سونی محفل کرائیے تے اے انتظامی آلے نا اسی جاندی واری گڈی آلے کول سپیشل کھلونے آبا وہ بندہ کی دے جیڑا سانو فون کردہ رہے ایک واری ملے بالکل جھوٹ ہے باسی دین دی خدمت کر رہے ہیں دین ہون ساڑھی خدمت کر رہے ہیں دین نو اسی نہیں پال رہے دین ساڑھے بچے پال رہے ہیں دین دی خدمت تو کر گئے نے جنہ گڈڑی بان کے حضور نو دے چھڑے آبا ہون گھر جانے تے آمینہ دلال جانے سبحان اللہ اسی تو نہیں نا دین دی خدمت کر رہے ہیں اگر اسی دین دی خدمت کر رہے ہیں تو ساڑھے چھوڑا نو پیسے دی ضرورت ہی نہ ہوئے ساڑھے چھوڑا نو لڑن مرد دی ضرورت ہی نہ ہوئے اسی دین دی خدمت کرنی کر رہے ہیں اس وقت جیڑا دین نال لگ جائے دین اون نہیں مرن دیندہ او محنتہ گر گئے او دین نو اتنا پاورفل کر گئے او دین نو ایڈا اچھا کر گئے او دین تینیاں دکانہ وار گئے او دین تینے مکان وار گئے او دین تینیاں جانا وار گئے او دین تینے کنبے وار گئے انہا لوگاں نو دین انجز تو اڈے سامنے پیش کر چھڑے ہے بہون تسی دین نال لگو گے تے دین تو اڈی جان نہیں لوے گا بلکہ دین نال لگو گے تے دین الٹا تو انو دنیا بھی دے گا تے آخرت بھی دے گا ساڑھا لگا توجہ یا رسول اللہ ساڑھا لگا کچھ نہیں دین تے نہ ساڑھا جان لگا نہ ساڑھا مال لگا نہ ساڑھی اولاد لگی نہ ساڑھے پیسے لگے ساڑھا تے مسجد تے کچھ 100 روپیہ لگ جائے تو پھٹی لینی پوندی ہے عطیہ برائے سال ثواب فلاں حاجی صاحب پکھیاں تے لکھے ہوندہ ہے اتھے چلو کوئی نہیں لکھے ہے تو کدائی نہ کدائی پٹی لگی ہوئی ہونی ہے یا کسے نہ کسے حاجی دے نا تے منصوب ہونی ہے اگے مسیطہ ہوندیاں سی اللہ دیاں ہونا آوانا علی مسیطے یا گوندن علی مسیطے یا شیخ علی مسیطے یا لوہار علی مسیطے حاجی احمد علی مسیطے تے حاجی رحمت علی مسیطے جتن تک مسیط خدا دا گھارا اتن تک مولوی کھول کے دین دس دے آئے جتن تک مولوی ہو گئے ملے آڑیاں دے تو مڑ مولوی دا دماغ خراب ہے چل دی روزی چھڑ دے ہوئے ایک کوڑے بندے جنہ دی چاہت دے مطابق گھر سبزی نہیں نہ پک دیو ساڑھے تو غصہ کٹ دن تو کھول کے نو بول دا کیوں تو کلمہ کو نہیں پڑھے تو ان کیڑی تکلیف ہے ظالم دے بچیا تو حضور دا دین بیان نہیں پہ ہوندہ تو کرنا تو گل کر کھا یا تو حضور تے منہ تے نہیں جانا تو حضور نو جواب کوئی نہیں دینا مولوی دی جنی ذمہ داری آئی او سپیکر کھول کے ان دی انی ذمہ داری آئی اگلا تے ان دا جہاد مولوی دی ذمہ داری یہی آئی کو سپیکر کھولیا تو سا کیا حیّا علی الصلاة حیّا علی الفلاح یہ ذمہ داری آئی مولوی دی اگا ذمہ داری آئی تو اڈی جی اگلی بھی ذمہ داری مولوی کرنی ہے تو مڑ کرتارپور بارڈر اگے حاجی عمران خان صاحب رحمت اللہ تعالیٰ علیہ کھول گئے وہ تو دفع ہو جاؤ جو مولوی اذان دے سکتا ہے تو اگلا کھاتا بھی کر لئی سی توجہ صرف 2 منٹ میں ایک باری گل سمجھا لما کچھ سمجھ آ رہی ہے آپ نے اللہ ساڑھی کوئی محنت نہیں لگی ایک 20 روپیے دے کے جتی پالش کرائیے نا تے کچھے راہ تے پیر آ جائے 7-8 گاڑاں ساڑھے بندے کٹ دن حکومت نو اللہ سڑک انہیں نے بڑھائی انہوں سڑک نال کوئی تکلیف نہیں
سڑک تو اگے بھی لگدا مسئلہ آپ آج کوڑے جتی پالش کرائیے تے ویاں تے گھٹا پہ گئے ایمانداری نال دسو ساڑھے ویاں تے گھٹا پہ جائے تے غصہ چڑھ دے تے مصطفیٰ دے دین تے حضور دی عزت تے حملہ ہوئے تے موڑو نہ بندے جنہ اپنیاں گردنہ دا خون حضور دے دین نو سیراب کرن واسطے وارے آیا ہے او خوش کوئی نہیں ہوندے حضور دے غلام ہونا تے خوش ہوندے جڑے دین واسطے جان لینا بھی جان دین جان دینا بھی جان دین ایک گل سن یاد ہوندی نا تو علماء نو تقریراں دی لوڑ ہی کئی نہیں ایک گل یاد ہوندی تے سن ریلیاں کڈن دی لوڑ ہی کوئی نہیں ایک گل اسی گل سننے ہاں کان دے سواد واسطے مجمع جڑا ہوندا نا بالخصوص تواڈے وچوں وی کو 10-20 بندے تقریر سنن آوندے 10-20 بندے چس لین آوندے جنہ سویرے ڈیریاں چ ٹوئی لیونی او طریق والے آئے سی تے تین کی تکلیف ہے اچھا تو موڑ سمجھ میں نہیں ہوندے نالے بھی اکثر تواڈی طریق جڑی ہے نا اے ایڈی کوئی نہیں اتاں پہ ہوندی میں خیر 100 بندیاں چوب جاندی ہے جی اتاں ہی کوئی نہیں جی طریق کوئی نہیں تو تینے کیڑے گٹیاں تو لگ گئی ہے مطلب ہے پاور تے ہے تاریخ جڑا تو گھر بیٹھا ہے چیکدا وطن ہے تے وی ایک بندے ہوں جڑے نے نا سویرے جن آکھنا ہوندا ہے اے پیسے کدی یتیمن دے چھڑ دینا قوم دیاں جنیاں بیوہ تے جنیاں یتیماں نے وہ محفلن لوئی ویندے پہن تے کسے بندے کدی نہیں آکھا جڑا تو 2 منزلہ مکان چھتے ہے گزارا تے ساڑھے پہ ہو دا کچھے مکان اچھ بھی ہوندہ رہے اینہ تے یتیمہ دا کوئی حق نہیں یہ محفلانے 2000 لوئی ساڑھے یتیم ویندے پہن یہ جڑے بینکہ زکاة جمع ہوئی پئی ہے تے ظالمہ آپ کھا جاندے انہ تے یتیمہ دا کوئی حق نہیں انہ تے 3 لاکھ دا موبائل ہوندہ ہے وہ کہہ رہے ہوندہ ہے پیسے کدی غریباں لگ جاندے گزارا تے 1500 والے تے بھی ہو جاندہ ہے اب تو اچھے سگنل چھکدہ ہے گالو چنگی کرویندہ ہے ان تے بھی گزارا ہو جاندہ سیگے یتیمن نہیں لگدا ایک کوڑے بہانے چھاڑ دے ہو سان ساڑھے وڈے 10 گین مالو ہی چنگا ہے جڑا یار دے ناتھ لگ جاوے پچھو کو تھوڑے بندے ہوندن جڑے دین سننا ہوندن اے گل صرف سمجھ آ جاندی نا حضور نے اعلان فرمایا حضرات دین نو توڑی لوڑ پہ گئی ہے حضور دے صحابہ دیاں دکانہ بھلا کوئی نہیں ہے حضور دے صحابہ دے مکان کوئی نہیں حضور دے قسم با خدا ہے کا گل اگر علماء سن سمجھا چھڑ دینا ہجرت آلے موقع دی میرے نبی دے صحابہ دکانہ چھڑیاں مال چھڑے اولاد چھڑے پتر چھڑے دھیاں چھڑیاں وڈے چھڑے ہورتے ہورتے رب دا کعبہ کوئی مولوی شیعہ ہے تاں سنی ہے تاں وابی ہے تاں ان جگڑے چو نکل کے ایک واری اسلام بیان کر دیا ہویا اے گل چا دسن باقی سے صحابی آکھیا ہوئے حضور تسی مدینے ٹور چلو اندروں وسی دوڑے نال ہی ہیں اکو جے بندے جنہ ساڑھے نال سیلفی لینی ہوئے نا وہ سن گڈی تائیں چھڑن ہوندن تے نال ہاتھ گھٹ دن مولوی جی اندروں وسی دوڑے نالا کیوں باہروں تین پھول بیری نکلی ہوئی ہے باہروں تین کیڑی تکلیف ہے کوڑی نسل دیا کھول کے بھی نو کہہ سکتا تو اپنے گھر تے جنڈا چلا خان تاریخ لبیک دا انہا پیوما ناخ با میں اندروں تو اڈے نالا جنہیں او نہیں مندے دے میں کہ سانی ایڈا شریف جاتا ہے اس اڈی شرافت بچوب کر جائے دا ہے تیڈے اسی کمڑے نہیں خود مولوین گواہ پہ بڑے نے میں اندر ہو رہا تبارو ہو رہا 2 نمبر بندہ حضور دی بار گئے چھ نہیں چلدا میرے نبی دی بار گئے چوئی چلدا ہے جیڑا اندروں بھی حضور دے جیڑا باروں بھی حضور دے تے اپنی اوقات چو نکلو اپنے حالات بدلو ساڑھی قوم دی قیمت بھلا کیے نراحت نہ ہوتے ایک کوک دی بوتل بریانی دا ڈبا تے مفت ٹیوٹا وہ ہمیں لاہور لے جاؤ 21 تاریخ نو اتھو بھی کو گئے انہوں نے میں اس کوڑے دا نہ لے کے محفل دا ماحول نہیں خراب کرنا چاہتا لیکن ساڑھی قوم 5 سال پہلے کہہ رہی ہے یہ نہ سن اجاڑ چھڑے ہے جی میں اعلان ہویا ٹیوٹا جا رہا ہے تو جا بھی لاہور رہا ہے تو جا بھی مفت رہا ہے تو ہو سکتا ہے جنت بھی لب جائے ادو کسے دی ماں نہ ڈکیا حالات خراب نہیں نہ جائینا ماں نال لڑ کے بھی گئے پیو نال لڑ کے بھی گئے میں صرف اگلی گل سمجھانا چاہنا ان تے بھی کوئی نہیں پتا ہونا 235 کے 535 کی چاہتا
534 ਚੱਕ ਹੈ ਕਿ ਕੋਈ ਨਾ ਕੁਸੇਮ ਕੁਆਟਰ ਹੈ ਕਿ ਕੋਈ ਨਾ ਹੋ ਸਕਦਾ ਉਹਨੂੰ ਇਹ ਵੀ ਨਾ ਪਤਾ ਹੋਵੇ ਕਿ ਜੜਾ ਵਾਲੇ ਦਾ ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਹੈ ਤੇ ਲਾਹੌਰ ਦਾ ਕਿਹੜਾ ਹੈ। ਅਸੀਂ ਜਿਹਦੇ ਲਿਜਾਣਾ ਚਾਹੁੰਦੇ ਆ ਨਾ ਅਸੀਂ ਆਨੇ ਉਸ ਯਾਰ ਦਾ ਨਾਂ ਲਵੋ ਜਿੰਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਨਾਂ ਲਵੀਏ ਉਹ ਸਾਨੂੰ ਵੀ ਜਾਣਦਾ ਹੈ ਸਾਡੇ ਅੱਬੇ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦਾ ਹੈ। ਇੰਨੀ ਸਾਰੀ उंज वक़्त बदलते हैं कोई नहीं। बाबा जी एक जिन्ना आखिरी तकरीर सुनी है ना अल्लाह अल्लाह आपको इस्तांता फरमा जिन्ना बाबा जी का आखिरी किताब सुनिया उन्हें तो सुने जिन्ना नहीं सुनिया ईमानदारी की गल है वत सुनो स्वाद ना आया तो पैसे वापस। एक जुमला बाबा जी इरशाद फरमाते हैं सदा बादशाही मेरे रब दी सदा बादशाही मेरे रब दी सदा बाद। पिछले साल 16 अक्तूबर की गल है तारीख लबैक दे जेरे तमाम हवेली एबटाबाद एक जलूस निकलिया सी मिलाद दा हुजूर दे दीवाने सरकार की आमद दा नारा मारदे होया 4 बंदे शहीद कर छड़े। वो भी बंदे समझते हैं सदा सही रहना है तो साडी बादशाही है। ईमानदारी नाल पाकिस्तान खंगाल के वेख लो गोलियां मारन वाला एक ही नहीं लभदा गोलियां जलन वाला अज भी कह रहे ताजदार खत्मे नबुव्वत अव्वल ते लभदे ही कोई नहीं ते जिन्हों साडे इदारे वाले ढूंढ के लै आउंदे न वो सारियां तो पढ़ो इत्थों शुरू हुंदा है बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मेरी भी तौबा मेरी अम्मी दी भी तौबा मेरी अब्बू दी भी तौबा। और पिंडी दा मुसल्ली जेड़ा आंदा ना जेल मेरी मां है ते मंत्री मेरा प्यो है ते जेल दी सलाखा मेरियां बहणां वो भी पियांदा ओहो मेरी तौबा साडी सियासत तो ही तौबा। वेले नाल ही कोड़िया जे ते तू वफा करनी आई खान होरां नाल वेले नाल याद रा जने बड़ा औखा है। मैं क्या जिन्ना गड्डियां ते विकना होवे ना जट पद नहीं कर सकते जिन्ना दा सौदा हुजूर दे दरबार च होया होवे वो गोली खा के आंदे न मर जाएंगे जालिम की हिमायत न करेंगे ते दीन दा टिल तवज्जो फकलो। बाबा जी फरमाया सी 100 साल ताई फैजाबाद दा दर्द रहना है। ਹੁਣ ਪੁੱਛ ਰਹੇ फैजाबाद कौन आया सी ये 5 ਨੂੰ तेरे प्यो आए है इन्हां कोलों पुछ लेना सी बहुत तुहाडे की लगदे आ। इड्डी लंबी तहरीर करन दी लोड़ किहड़ी आई फैजाबाद धरना किसने दिया वो 5 ਨੂੰ वोट आए उत्थे खिलार के पुछ लेना सी हुण की ये बाबा सन राह विखा गए फैजाबाद ते हुण आउणा जाना लगा रहना है। असल तकलीफ उन्होंने ये आई ये ओले हाई कोर्ट का जज आ इन्हें समरी पेश की आई कि सुबह फैजाबाद जो है ना ये एक चौक खाली कराया जाए लेकिन इस जज नूं ये कोई ना पता बागे नचण वालियां दे छोर नहीं अगे लबैक वाले बैठे हुए। मसला है सिर्फ इन्हें शोधियां दी तो 3 महीने उदारी हुकूमत है ना इन्होंने को पढ़ो घोड़ा जानदा ते ना इन्होंने बाद को 50 साल वाले नहीं पै लभदे। बाबा कह गया है सदा बादशाही मेरे रब दी ते गल छड़ दो वक्त बदलते रहंदे न कदी किदाई लेकिन हुजूर दा दीन सदा बुलंदो बाला रहना है। वो भावें जमाना हुसैन दा होवे भावें खादिम हुसैन दा होवे। किसी से आप भी नहीं आख्या हुजूर तुसी टुर चलो मदीने ते अंदरों मुड़ असीं तुहाडे नाल ही हां। एक है गल समझ आ जाती शायद मेरी गुफ्तगू की आखिरी गल हुजूर दे सहाबा मेरे नबी ने फरमाया है कोई दीन की खिदमत करने वाला हजरत उमर पाक खड़े हुए लुत्फ लैन वास्ते गल सुनिया जे हजरत उमर खड़े हुए तो दिल च सोचते जाते हैं भाई हर जगह ते सिद्दीक वध जाता है अज मैं नहीं वधन देना। इनका मतलब है ये उमर का भी फतवा है पहले नंबर ते सिद्दीक ही रहिंदा है। नहीं समझ आई आपको ये सहाबा का भी नजरिया हाँ पहले नंबर ते सिद्दीक ही रहिंदा है। घर गए तो घर का अद्धा माल मैं नहीं आंदा अरबां डॉलर आए या जिन्ने भी आए वो साईं दिल वेंदे अद्धा घर का माल। हुजूर ने फरमाया घर की रखी अर्ज की हुजूर अद्धा माल छड़े आया। थोड़ी देर बाद यारे गार आए तो गड्डी बद्दी हुई पता नहीं होंगे 1 रुपया हो सी या 10 रुपये हो सी खुदा जानता है लेकिन हाँ घर का सारा माल तो नबी दी बार गए चरज की सोने माल है। मेरे नबी ने फरमाया घर की छड़े आए अर्ज करता है सोने जिंदे वास्ते हर शै लै आया हुण घर जाने तो सोना बिना दा लाल जाने। साडा तो ऐलान हो ना चोर रोंदे होंदे ने ना घर खैर ही टूर जा रहे हैं मरी क्यों खैर है फिरन जाना है अच्छा
5,000 लग सी ते प्यो 6,000 देंदा है। लै पुत तू अवाणा दा मुंडा है ते की कहणगे छोर तेनू पैसे नहीं मिले। थोड़ी देर बाद मौलवी दा दिमाग फिरिया, उस छोर घर घलिया, 10,000 रुपये लै आओ, झंडियां लेनियां मिलाद वालियां। वो अवान साहब कह रहा है हुण मौलवी सानू जाड़ूए। 5,000 छोर दे टूअर ते जेड़ा लगदा वो यतीमन ना लगदा। ये 10 रुपये झंडियां यतीमन ते बाले लगदे है।